آؤ کربلا دے میدان چ 10 محرم نو امام علی مقام دی شہادت دے بعد کی ہویا امام علی مقام دی جدوں سر اقدس نو تن تو جدا کر کے تے نیدے دی نوک تے لٹکا کے تے آپ دی لاش مبارک تے یزیدی گھوڑے پہ دوڑان دے سننا اس ویلے خیمے چ بیٹھ کے سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دیا سر تو سبحان اللہ ہی نہیں آکھے سامنے ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے تے بہن خیمے چ اثر دی نماز پہ پڑھ دی مفتی صاحب قبلہ شاہ جی قبلہ ساڑھے کل کربلا دے واقع دے 2 چشمدید گواہ نے ایک تاریخی واقعہ نہیں 2 چشمدید گواہ نے ساڑھے کل ایک سیدہ زینب ایک امام زین العابدین امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا تے اسی مکے آئے تے مکے تو ٹورے تے کربلا گئے تے کربلا تو ٹورے تے قیدی بن کے اسی کوفہ آئے تے کوفہ ابن زیاد دے درباری جو اسی ملک شام دمشق یزید دے دربار تک گئے قید خانے چو نکلے تے فرماتے نے واپس کربلا آئے تے کربلا تو مڑ مدینے آئے فرماتے نے 6 مہینے دا سفر سی تے انہ 6 مہینے دے دوران اتنی قربانیاں تے اتنی صعوبتاں دے باوجود میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوڑتا نہیں ویکھیا آئی عشق دی نماز ٹھنڈے پانی نہ وضو کر کے تے ایسی والی مسجد نماز پڑھنا ہو رہے تے ویر دی لاش ویکھ کے پتر قربان کر کے تتی ریت نہ تیمم کر کے تتی ریت تے سجدہ کر کے کہنا تو اجے بھی سبحان ربی الاعلی اے زینب دے حوصلے اور جتھے عورتاں وین کر دیاں اتھے زینب سجدے بھی کرتی سی تے ویر دا متھا چم کے کہنے لگی سونیا تو تے پتر دین تو وارے نے میں پتر ویر تو وارے واہ زینب تیرے سجدے انو سلام ہو دے یہ کروڑا سلام نے نا حسین دے آخری سجدے نو کروڑا سلام نے زینب دے سجدے آنو نوجوانوں میں کیڑا رنگ دے موت نانے دا دین بچایا زینب دیا سونیا ویرانے نانے دا دین بچایا زینب دیا سونیا ویرانے کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیران آسی عشق دیاں نمازاں جڑیاں اس حسین تے زینب کربلا چاہتا پہ کر دے اثر دی نماز سیدہ زینب پہ یا پڑھ دیاں تے ظالمہ نے خیمہ نو اگا لگا دیتے میرے امام دا مال مال غنیمت سمجھ کے معذرت لٹ رہے سارا کچھ تے لے گئے تے شاجی سیدہ سکینہ خیمے دے کل کھلتیاں ایک یزیدی ظالم گزردہ گردہ سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں بھی کھو کے لے گیا میرے امام دی بیٹی دے کنہ چو خون دا فوارہ نکلیا سیدہ سکینہ دوڑ کے خیمے دے اندر گئیاں تے جا کے پھپھو نو کہہ دیا پھپھو ایک ظالم میرے کنہ دیاں والیاں اتار کے لے گئے سیدہ زینب اس ویلے تشہد پہ پڑھ دیا نے اس طرح کر کے سلام پھیرے تھے ادھر سکینہ پہ روے اس طرح سلام پھیرے تھے ادھر ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی آپ نے سلام پھیر کے پہلے تے سکینہ نو سینے لا کے تسلی دیتی صبر دی تلقین کی تھی پھر ادھر ویکھیا تے اس عورت نے پانی دا پیالہ دے کے عرض کی تھی سیدو پانی پی لو پانی والے ویکھ کے فرما دیا بی بی جدا حسین ورگا ویر دنیا تو پیاسا ہی ٹر جائے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاتا اس عورت نے عرض کی تھی سیدہ میں کوئی بیگانی نہیں میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیوی ہوں خون دے کے کربلا چے حصہ پا گیا سیدہ میرا پانی قبول کرو میرا بھی کربلا چے کو حصہ پہ جاؤ سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا بڑی دیر تک پانی وال بیخ دیا رہیاں پھر خیال آیا او زین العابدین 3 دن دا سید بے ہوش میرے حسین دا پتر انہوں پانی نہ پیلا نوجوانوں سیدہ زینب پیالہ لے کے خیبے دے اندر آئیاں امام زین العابدین بخار نل بے ہوش نے
سیدہ زینب سر چکے کہنے لگیاں وے پترا اٹھ تو یتیم ہو گیا ہے زین العابدین دیاں بخار دی وجہ دیاں اکھاں نہیں کھل دیاں پیالہ لبن لگا کے فرما دیاں میں پانی پی لائے کہنے لگے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں فرما دیاں وے اکھاں کھول تیری پردیسن پھپھو زینب آئی آؤ زین العابدین پیالہ ہٹایا کہنے لگے پھپھی اماں پہلے پانی تسی پی لو فرما دیاں تو چھوٹے پہلے تو پی لائی زین العابدین کہنے لگے پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دیو فرما دیا میں پانی لے کے سکینہ کو لے آ گئی لبن لگا کے فرما دیا سکینہ پانی پی لیں سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین پلا دیو فرما دیا میں پانی لے کے گئی سا وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے سکینہ نے پیالہ پکڑیا کربلا بل دوڑ پئی فرما دیا نہیں سکینہ کتھے چلی ہے مڑ کے کہنے لگی پھپھی اماں کہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میں اپنے ویر اصغر نو پلاؤن چلی او میرے نالوں بھی چھوٹا ہوئے انہیں اپنے آتھ دفن کی داسی میں انہوں پلاؤن چلی نوجوانوں سکینہ نو ٹھوکر لگ گئی پیالہ کربلا دی تپ دی ریت ڈل گیا کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا سیدہ سکینہ پیاسی رہ گئی اطاقت دیا انہیں زور نہیں لایا وہ بیٹھے ہوئے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے وہ تین دنیا دے سائی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ طاقت ہوندے ہیں زور نہیں لایا بھائی طاقت ہوندے ہیں زور نہیں لایا بیٹھے من رضائیں دنیا اتو پیاسے ٹر گئے دین دنیا دے سائیں نوجوانو سیدہ زینب نے عصر دی نماز پڑھی نا تے مغرب تک تھپکیاں دیکھے سیدہ زینب حضرت سکینہ نو صلی اللہ علیہ وسلم مغرب دی نماز پڑھی نا او تے درویش ہے تسی تے درویش نہیں تسی میرے بندے او اپنا کام کری جا رہے تسی اپنا کری جاؤ تسی توجہ میرے بار رکھو ویکھو میں کڑے پاکاں دا ذکر پیا کرنا نوجوانو مغرب دی نماز پڑھی تے سیدہ زینب فرما دیا نے کہ میں اچانک خیمے چو غور کیتا تے میں نے کدھر سکینہ نظری نہ یاد ہے تیاں والیو مغرب دی اذان ہو جائے نا تے ماما نو بچیں دی فکر لگ جاندی ہے کہ بچے گھر کیوں نہیں آئے میدان کربلا دا ہوئے مغرب دی اذان تے نماز ہو جاوے تے سیدہ زینب فرما دیا میں نے سکینہ نظری نہ یاد ہے فرما دیا میں دائے بس اور خیمے چ ویکھے سکینہ نہ دبے عشاء دی نماز دا ویلا ہو گیا سکینہ نہیں مل دے آپ فرما دیا میں گھبرا گئی کہ سکینہ کتھے گئی رات کربلا دے میدان چ گہری ہو گئی آپ ارشاد فرما دیا کہ میں ٹوری ٹوری کربلا دے میدان چاہیے آپ فرما دیا میں ویکھیا آپ فرما دیا میں ویکھیا کہ سیدہ زینب فرما دیا سکینہ حضرت امام علی مقام دے قدمہ سے لیٹی ہے جو پھن مار کے لیٹی ہے سیدہ زینب ہلا کے فرما دیا سکینہ کی پہ کر رہی ہے رو کے کہنے لگی پھوپھو ماں تو انہوں پتہ ہے نا میں بابا دے سینے تے سونی ہوں میت آئی تے بابا دے سینے تے سون آئی سون فرما دیا سینے تے سون والی ہے قدمہ جو کیوں لیٹی ہے رو کے کہنے لئے پھوپھو میں بڑا ڈھونڈے پر سینہ کدھر ملے ہی نہیں ظالمہ ساورہ میرے بابا دا سینہ تیرہ نہ چھل نہیں کر دیتا ہے ابو دا سینہ نہیں ملے آتے بابا دے قدمہ چی لیٹ گئی ہیں سیدہ زینب پکڑ کے اٹھایا تو سینے نہ لایا نوجوانوں جڑے والے خیمے والے ٹریاں
سیدہ سکینہ رو کے مڑ کے کہنے لگی بابا میں پھر جاؤں گی یہ وعدہ کرو روز سینے تے سلاؤن آیا کرو گے امام علی مقام دی لاش مبارک تڑپ گئی امام رہتے ماں پہ مکھ دے تے ویر مرنے بیڑا بیلا باپ مرے کہ محمد بخشا کہ مک جاؤں داجے میلا سیدہ زینب سیدہ سکینہ نو خیمے چلے آیا تھپکی دے کے سلایا ادھی رات رات ڈل گئی سیدہ زینب فرما دیا نے میں خیال آیا اے جنگل بیابان ہے کوئی جانور ساڑیاں لاشاں نو نقصان نہ دے وے سیدہ زینب نے تلوار پکڑی ایک کر کے لاشاں جمع کر لیاں اور لوگوں گھر وچ ایک میت ہو گئے گھر والے نو نیند نہیں آتی اوتے 72 لاشاں دا ڈھیر لگے آئے جنہ موقعوں تے عورتاں بین کر دیاں نے سیدہ زینب تلوار پکڑ کے لاشاں دا پیراں پیاں دیاں دیاں نے حسین دی بین اس ویلے حسین بن گئی نوجوانوں کدے پتراں دیاں لاشاں ول ویکھ دی ہے کدے ویراں دیاں لاشاں ول ویکھ دی ہے کدے بھتیجیاں دیاں لاشاں ول ویکھ دی ہے نوجوانوں میں کیڑا رنگ دیواں اچانک سیدہ زینب فرما دیاں میں آ رہے آؤ او دے چہرے تے نقاب ہے فرما دیا بے آؤ نہ بالے آؤ بے ذرا دیاں نہ لے آویں اگے مدینے دے شیر ستے ہوئے نہیں اگے محمد لال لٹے ہوئے نہیں انہیں قریب آگے مجھے 2 لاشاں کی دیاں نہیں فرما دیا میں پردیساں دے پتراں دیاں لاشاں نے انہیں پوچھے او 2 لاشاں کی دیاں نے فرما دیا میرے ویر حسین دے پتراں دیاں لاشاں نے نوجوانوں نے پوچھے آئے کون جڑا نیزے تے قرآن پہ پڑھ جائے فرما دیا کدے مدینے والا ہندا سی ان کربلا والا حسین بن گیا سیدہ زینب فرما دیا آن والا ٹریا جا رہے آؤ فرما دیا بے جانا والے آؤ بے ساڈا کچھ چلے آئے جاندی بار دس جتوں کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا فرمایا تجھ غریب دانا نہ بچیڑی تیرا پیرا ویکھنے آیا اس ویلے کتھے سینا نہ جدوں اصغر گیا ترہا یا اے لمبی رات بچھوڑے گزری ہے پریاں دی خبر لے آوے کون محمد اے سجنا دور کے آوان دی میاں جوید صاحب اس ویلے نا میاں صاحب یزیدیہ نے کی کیتا کہ امام حسین دا ایک اونٹ ذبح کر کے نا تو دا گوشت بنا کے کباب بنا کے جدو کھامن لگے نا تو سارا سالن خون بن گیا ایک یزیدی نے امام زین العابدین نو آ کے کوڑا ماریا کوڑا مار کے کہہ لگا تو سانو دس یار کیوں نہیں کہ تیرا ایک اونٹ بیمار سی فرمایا میرا کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا کہ اسی صبح تیرا اونٹ ذبح کیتا تے انہوں سارا دن لگا کے تے گوشت بنایا انہوں سالن بنا کے کھامن لگیاں تے وہ سارا گوشت خون بن گیا محنت رائے گا گئی امام زین العابدین فرمان لگے اور ظالموں کیڑا اونٹ ذبح کیتا جے کہنے لگا او جڑا اونٹا دی قطار جو 5ویں نمبر تے کھڑا سی امام زین العابدین دی چیخ نکل گئی تو رو کے فرماد نے ظالموں اس اونٹ تے پہ کہ میرا ویر اکبر مدینہ آیا سی فرمایا اصل جو قدرت دے قانون بدل گئے تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا اور رب دی قدرت دی دلیل ہے کہ انہیں حسین دے خیمے دے وچوں ایک اونٹ تے جانور بھی ذبح نہیں ہون دینا
ہن ساڈا کوئی ذبح نہیں ہوے گا، ہن ذبح ہوندیاں واریاں تہاڈیاں آ گئیاں۔ فرمایا رب نے کوئی جانور بھی حسین دا ہن ذبح نہیں ہون دینا، اساں اپنا امتحان دے لیا، اسی پاس ہو گئے، تہاڈا امتحان شروع ہو گیا جے یزید کو۔ نوجوانوں یزیدیاں نے اپنی لاشاں نو دفن کیتا۔ امام علی مقام تے آپ دیا رفقا دیا لاشاں اونجی کربلا دے میدان وچ بکھریاں پڑ گئی۔ 3 دن یزیدی کربلا دے میدان وچ رہے۔ 3 دن دے بعد انہاں کی کیتا کہ رسول اللہ دیاں دھیاں نو تے پتراں نو امام زین العابدین نو گرفتار کر کے تے جنگی قیدی بنا لیا۔ امام زین العابدین دے پیراں وچ بیڑیاں، ہاتھاں وچ ہتھ کڑیاں تے گلے وچ لوہے دا توق پہنایا گیا۔ ایک ہاتھ وچ اونٹاں دی مہار پکڑائی گئی تے ایک ہاتھ وچ امام حسین دے سر والا نیزہ پکڑایا گیا۔ پیچھے ویکھدے نے تے اونٹاں تے مصطفیٰ دیاں پردہ دار دھیاں بیٹھیاں نے قیدن بن کے۔ اوپر ویکھدے نے تے باپ دا سر نظر آوندا تے باپ دے سر وچ خون پتر دے چہرے تے پھڑ گئے۔ کدے پیچھے ویکھ کے روندے نے، کدے اوپر ویکھ کے روندے نے۔ چھوٹی جی عمر زین العابدین دی بخار دی شدت بھی ہے تے امتحان ڈاڈے آگے، پیدل سفر کرنا ہے تے اونٹ دی مہار بھی پکڑی ہے۔ پہلے اونٹ تے سیدہ زینب بیٹھی ہیں تے آخری اونٹ تے سیدہ سکینہ بیٹھی ہیں۔ جدو قافلہ کربلا چ ٹرن لگا تے سیدہ زینب فرما دیا، زین العابدین پترا انہاں ظالماں نو کمی جاندے جاندے ذرا میرے ویر دی لاش دے کولوں ہو کے گزرن، میں جاندی واری ویر نو مل جاؤں۔ تو والا والے میں کیڑا رنگ دیواں سانو پتہ کی ویر دی لاش جس دم چھڑ کے ٹر دیے بہن تے کی ہوندا او جدوں نے دے دنوں کدے تھلے پتر اے تڑپے تے مانو کی ہوندا جدوں نے دے دنوں کدے تھلے پتر اے تڑپے تے مانو کی ہوندا تے بی بی زینب قیدن بن کے تے شام والے جدوں چلی کمب گیا سی عرش خدا دا نالے خبر رسول دی ہلی سیدہ زینب جدو ایک قافلہ لے کے ٹریاں نوجوانوں سارا دن پیدل امام زین العابدین نے سفر کیتا تے اونٹاں دی مہار پکڑی رکھی۔ تھوڑی دور کربلا تو گزرے تے اگے ایک بستی آئی تے دیکھا ہوتے ایک قصائی بکرا پہ ذبح کرے۔ امام زین العابدین انہوں پکار کے فرمان لگے قصائیہ انہوں پانی پلائے۔ قصائی کہنے لگا جی میں نے مسئلہ پتہ ہے جدو جانور ذبح کریے تو انہوں پانی پلائی دائے، میں انہوں پٹھے بھی کھلائے نے تو میں انہوں پانی بھی پلائے۔ رو کے فرمان لگے کتنے ظالم ہو تسی کفی ہو، اور جانورانو پانی پلا کے ذبح کر دے ہوتے سانو پیاسے ذبح کر چھڑے آجے۔ فرمایا سانو پیاسے ذبح کر چھڑے آجے۔ امام زین العابدین کدے پیچھے بے کے روندے نے، کدے باپ دی لاش وال بے کے روندے نے، تے ایک بابا اچانک بازار چ گزرے نا، تے ایک بابا آکے کہندا پتر تو کو کلا قیدی تے نہیں نہ بنے، تیرے تو پہلے اللہ دے نبی یوسف بھی تے قیدی بنے سن، کیوں ہے نہ رونا؟ نہ رو۔ امام زین العابدین فرمان لگے بابا قرآن پڑھ کے ویکھ اللہ فرماتا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، اللہ فرماتا یعقوب دا ایک یوسف وچھڑیا تے رو رو کے باپ دی اکھاں نبی نہیں ہو گئی ہاں۔ فرمایا او دا تے ایک یوسف وچھڑیا سی، میرے تے سارے یوسف ہی وچھڑ گئے نے۔ فرمایا میرے سارے یوسف ہی وچھڑ گئے نے، میں نہ رہا
میرے سارے یوسف بچھڑ گئے آپ فرمان لگے قید یوسف دی تے قید عابدی دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں 40 سالاں پچھوں یوسف اے مل پیا پاپ تے بھائیاں روز قیامت پی کر دے گیا کہ میرا باپ جدائیاں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، کربلا کا شاہ حسین، یا حسین یا حسین، کربلا کا شاہ حسین. کوفے دی گلی چ گزرے نا توجہ ہے تھکے تے نہیں واقعہ داستان بڑی لمبی ہے بس میں ایک دو واقعہ تو اختصار نارج کر کے اجازت چاہواں نوجوانوں کوفے دے بازار چ گزرے نا کوفے دی گلی چ گزرے نا تے یزید نے چونکہ اعلان کرا دیتا شہراں دے وچ کہ انہاں دا تماشا ویکھو معاذاللہ کیونکہ انہیں نہیں دسیا کہ رسول اللہ دا خاندان گرفتار کے لے کے آ رہے ہیں انہیں ای مشہور کیتا اعلان کروایا منادی کروائی کہ جنگی قیدی آ رہے نے میری حکومت دے معاذاللہ باغی آ رہے نے لوگاں نوں میں عبرت واسطے دساں کہ جڑا میرے نال بغاوت کرے گا میں او دا آ حال کراں گا انہیں نہیں دسیا لوگاں نوں کہ رسول اللہ دیاں آ رہی نے کوفے دے لوگ بازاراں چ اکٹھے ہو گئے چھتاں تے چڑھ گئے کہ انہاں نوں نہیں پتہ کہ سیدہ زینب جا رہی اے او زینب جڑی کوفے چ اودوں گزری سی جدو مولا علی خلیفہ بنے تے آپ نے دارالخلافہ اس کوفے نو بنایا تے آپ مدینہ چھڑ کے ہجرت کر کے کوفے آئے تے انہاں گلیاں چوں سیدہ زینب اپنے ابو مولا علی دے نال شہزادی بن کے گزریاں اج اوہی کوفہ ہے اوہی زینب باپ نال شہزادی بن کے گزری سی بھائی نال قیدن بن کے گزر انہاں گلیاں چوں سیدہ زینب قیدن بن کے گزر رہی نوجوانوں اچانک نہ ایک مائی وڈیری اپنے گھر چوں نکلی تو ہتھاں تے سکی روٹی تے دو ٹکر سیدہ زینب نے اس طرح کر کے ٹکر دے کے کہنے لگی بیٹی تو قیدن لگنی ہے پردیساں لگنی ہے بھوکھی بھی لگنی ہے تے اے روٹی کھا لے تینوں بھوک لگی ہوے تے او زینب جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے عبداللہ بن جعفر ہوئے جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے تے سیدہ زینب اس امیر گھرانے نہ تعلق رکھ دیاں کہ بہن تے حسن حسین دی بیٹی سیدہ زہرا تے مولا علی دی اور دوتری مصطفیٰ دی بیوی عبداللہ بن جعفر دی جدے بوے تے ہر ویلے مگتیاں دیاں کتاراں لگیاں رہندیاں سن پر اج پردیساں چ جدوں سکی روٹی دے ٹکر مائی نے دتے ہاں تے سیدہ زینب دی آنکھیں چ اتھرو آ گئے تے رو کے روٹی ہٹا کے فرما دیا نے اماں جی اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں اسی ونڈن والے ہیں مائی نے اثر کر کے دیکھ کے کہنے لگی دھیے تو کون ہے فرما دیا ماں جڑے قیدی ہوں انہوں نے دیا ذاتاں تے نہیں نہ پوچھی دی مائی کہنے لگی بیٹی میں تینوں ایویں نہیں پوچھ دی میں تیرے بچوں مدینے والی زہرا دی خوشبو آئی ہے انہیں مہینے دے بعد جدو پردیساں چ ماں دا نام سنیا سیدہ زینب تڑپ گئی رو کے فرما دیا نے اماں تو مدینے والی زہرا نو کیویں جاننی ہے کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی جدو میں جوان سا مدینے بس دی رہی میں سیدہ زہرا دے بیڑے دی نوکرانی رہی ہوں میں سیدہ زہرا دے بردن دھوندی رہی ہوں فرمان لگی آئے اماں انہاں بیلیاں دی کوئی گل سناوا دے مائی رو کے کہنے لگی ایک دن برتن بھی دھوندی ساؤں سیدہ فرمان لگیا بی بی کڑے شہر دی رہنے والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنے والی ہیں کوفے دا نام سن کے سیدہ رونے لگے پئیاں میں عرض کی دی سیدہ رویاں کیوں فرما دیا مائی یہ بڑے رول دیاں گلانے فرمایا مائی میرا ایک کم کر دے میں
میں عرض کی تھی سیدہ یوں کمیں ہوئے سیدہ زہرا فرمان لگیاں کدے بیلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں چوں ایک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں نوں بھوک لگی ہوئے گی انہاں پردیسیاں نوں کھانا کھلاوا دیویں انہاں نوں پیاس لگی ہوئے گی انہاں قیدیاں نوں پانی پلا دیویں مائی کہن لگی اج وڈیری ہو گئی اعلان سنیا گلی چ قیدی پہ گزر دینے مینوں سیدہ دی گل یاد آئی میں بیڑے چ ویکھیا کھان کچھ نہ ملیا سکی روٹی دے ٹکری ملے لے آئی ہوں سیدہ زینب سن کے روئی جاؤں رہی ہوں مائی کہن لگی نے دی رونی کیوں ہے فرمایا اما کوئی ہور مدینہ دی گل سناؤ دے مائی کہن لگی ہونا دینا چ سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں لوریاں دھندی رہی ہوں سیدہ زینب چیخ مار کے رو پئیاں مائی کہن لگی نہیں بیٹی رونی کیوں ہے فرمایا اما غور نال بیخ میں اوئی زینب مائی دیاں چیخ نکل گئیاں کہن لگی ربا کڑے بیلے وکھائے نہیں جنہ نبی دیاں دھیاں دا نام بھی بازاراں چ نہیں سی لیندے اے نبی دیاں دھیاں نو قیدن بنا کے تے بازاراں چ لے آئے نے ہاتھ جوڑ کے کہن لگی سیدہ معافی دے دے کہ کوفے والیاں ظلم کیتا ہے میں رہن والی کوفے دیاں پر تیری ماں دی نوکرانیاں میرے لیے بددعا نہ کرے آ جائے سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کر دیاں ربا اس مہینے سنو پردے سچے اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مہینے چیخ ہماری سیدہ زینب دے قدموں تے ڈگی کہ مہی دی روح پرواد کر گئی اے ملک جنا تھی شرما کر دے کہ رب کر آئے بڑے آیاں قیدی بن کے آئے شام نہ چلیاں او علی دیاں جاواں نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ کیڑا ظلم میں جڑا یزیدیاں نہیں کیتا تے کیڑا صبر ہے جڑا حسینیاں نہیں کیتا نوجوانوں کیڑا رنگ دیواں زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہوں گے مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہوں گے زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہوں گے مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہوں گے یزیدیاں سارے ہی ظلم کر چھڑے تے حسینیاں سارے ہی صبر کر چھڑے جدو یزید دربار ایک قافلہ پہنچیا نا یزید نے امام زین العابدین امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک صحابی رسول بیٹھے تڑپ کے فرمان لگے نہ مارو ظالمہ انہاں ہونٹاں میں نبی نے چوم دیا ویکھی کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دے سے فرمایا صحابی دا ادب کرنا ہے تو او دا کردہ ہی نہیں جڑا محمد دی زبان دے چوسے لے کے پڑے ہے امام زین العابدین نو کہنے لگا تسی ہار گئے تے سی جت گئے فرمایا کیویں کہنے لگا میں تخت تے بیٹھا تیرے باپ دا سر تھالے چے او ویکھ میرے ڈھول پہ واج دے میرے نقارے فتح دے پہ واج دے ادھر جمعہ دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین مؤذن نو فرمان لگے تینوں اذان والیا اس اذان والے دی قسم ایتھے چپ کر گا وہ چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان وچ تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام کہنے لگا نانا تے تہاڈا ہی ہے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا
یزید کہنے لگا کیوں؟ فرمایا میرا بابا کو تیرے تخت واسطے لڑے، جیڑا محمد دے موڈیاں تے بیٹھے انہیں تیرے تخت دا کی کرنا؟ فرمایا میرا ابو تے کسے پتھر نہ ٹھوکر مارے تخت بنا دے۔ یزید کہنے لگا پھر لڑیا کیوں؟ فرمایا تو چاہندا سا کہ اذان بند ہو جائے، میرا باپ چاہندا سی اذان ہوندی رہے۔ فرمایا تیرے ڈھول تے نکارے کل ختم ہو جانے نے، اور ویکھ حسین دے نانے دا نکارا پہ وجدا ہے۔ فرمایا ساڈے نانے دا نکارا کل بھی وجدا ہے، تے جب تک مسجد مینار وچوں اذان دی آواز آوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے آئے گا۔ جڑی 5 وقت دی اذان دی آواز آندی ہے نا، یہ اذان فیصلہ کر رہی ہے کہ یزید ہار گیا تے حسین، کیونکہ ہار دے اون جنہ دا نسب العین ہار جائے، جت دے اون جنہ دا نسب العین جت جائے۔ یزید دا نسب العین ہار گیا، حسین دا نسب العین جت گیا۔ نوجوانوں، امام زین العابدین جدو لٹیا پٹیا قافلہ لے کے مدینے آئے، ایک دور آیا جدو خلیفہ ولید بن عبد الملک بن مروان نے امام زین العابدین نے دوبارہ قید کیتا تے آپ نو بیڑیاں پہنا کے تے جیل چ بند کیتا نا، تے جیل چ آپ دا مرید تے آپ دا خلیفہ تے آپ دا شاگرد امام زہری بھی آپ نال قید ہویا تے بیڑیاں ویکھ کے کہنے لگا حضور تسی مرشد تے میں مرید، تسی میرے آقا تے میں غلام، تسی میرے استاد تے میں تہاڈا شاگرد، اے بیڑیاں کدے میرے پیراں تے ہتھاں چوندیاں نا او سیدو تسی تے آزاد ہوندے۔ امام زین العابدین نے انج بیڑیاں ول ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے جا پئیاں۔ امام زہری نے ہاتھ جوڑ کے عرض کی سونیا ایتھے تے بیڑیاں توڑ دیاں ایک لمحہ نہیں لگایا، اتھے بیڑیاں پا کے کربلا تو ٹرے تے کوفے تو ملک شام تک ٹر گئے، اتھے کیوں نہیں سن توڑیاں؟ سن کربلا والے دا جواب امام زین العابدین نے فرمایا زہری ایتھے تیری میری گل ہو رہی ہے، اتھے او دی میری گل ہو رہی سی، اتھے او دی تے ساڈی گل پئی ہوندی سی، ایتھے تیری میری گل ہو رہی ہے۔ آؤ میں تانوں کربلا دا نچوڑ تے شہادت حسین دا فلسفہ آل رسول دا صبر آخری جملے چرد کراں۔ مدینہ طیبہ امام زین العابدین دا دروازہ کھڑکیا، آپ نے پوچھا کون؟ باروں آواز دی حضور میں نو فلان چیز چاہی دی ہے۔ امام زین العابدین نے فرمایا او پہی لے جا، او پڑھ کے ٹریا نا دروازے چ جا کے تے مڑ کے کہندا زین العابدین میں نو پہچان ہے میں کون ہوں؟ فرمایا جدو پہلے دن میرے بوئے منگتا بن کے آیا سا میں تینوں اس دن بھی پہچان گیا سا۔ کہنے لگا دسو میں کون ہوں؟ فرمایا جدو کربلا چ میرے بابا حسین دی لاش دے گھوڑے پہ دوڑ دے سن، ایک گھوڑے تے تو بیٹھا سا، تو یزید دا فوجی ہے، تو میرے باپ دا قاتل ہے۔ تے انہیں مڑ کے آکھیا تے جتنوں پتہ ہے میں تیرے باپ دا قاتل ہوں، میں تے تیرے بوئے تے جدو کو چیز لین آیا تو میں نو خالی کدے بھیجی ہی نہیں۔ امام زین العابدین دا جواب سن، فرمایا تو ہاڑے تے ساڑے چا آئی تے فرق ہے۔ فرمایا کربلا چا سی تیرے پرونے سا، مدینہ تو ساڑا پرونا ہے، جو اپنے وڈیاں کو لو سکھیا سی اور تو کیتا سی، جو اپنے وڈیاں کو لو سکھیا وہ ایسی کری جا رہے ہیں۔ آئی کربلا والے دا سن زندہ آئے شہادت کربلا تے شہادت امام علی مقام تے آل رسول دا نسب العین کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی۔ آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نوں مردہ نہ کہو، بل احیا بلکہ زندہ ولکن لا تشعرون، تساں انہاں دی زندگی دا شعور نہیں۔ اس آیت مبارکہ چ اللہ نے شہید دی زندگی دا ذکر فرمایا، فرمایا شہید زندہ ہے۔ قرآن مجید فرقان حمید تے اسی چونکہ ایمان لے کے آئے تو ساڈا ایمان ہے کہ قرآن دی ہر آیت سچی ہے۔ اللہ نے فرمایا کہ شہید زندہ ہے مردہ نہیں کہنا، اسی من گے زندہ ہے مردہ نہیں کہہ دے۔ اس ساڑے ایمان دی علامت دے کہ اسی قرآن تے عمل کر رہے ہیں کہ شہید زندہ ہے۔ مگر میری اور تہاڈے ذہن چ سوال آ سکتا ہے کہ زندہ کیویں میں؟ مردہ تے آپ دیکھے روح اور جسم دی جدائی دا نام ہی موت ہے، او دے جسم چ روح بھی نکل گئی، جنازہ بھی پڑھیا،
قبر بھی بنائی، بچے یتیم ہو گئے، بیوی بیوہ ہو گئی، مال وراثت تقسیم ہو گیا، موت سارے احکام ادھتے وارد ہو گئے، پھر بھی قرآن کے اندر زندہ ہے، اسی من کے زندہ ہے، ایمان لے آئے زندہ ہے، اسی مردہ بھی نہیں کہہ دے، پر ذہن جو سوال آ سکتے کیویں زندہ ہے، کیویں زندہ ہے؟ کون اعتباری نے فرمایا قرآن اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نالے، یعنی یہ تینوں آل دی سمجھ نہ آوے تے قرآن دے بوئے تے آجا، تے جے قرآن دی سمجھ نہ آوے تے محمد دی آل دے بوئے تے آجا۔ فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ، فرمایا جے کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو پوچھو، یہ نہیں فرمایا اہل علم کو پوچھو، فرمایا اہل ذکر کو پوچھو۔ تے مولا علی فرماتے نے نحن اہل ذکر، فرماتے نے اسی اہل بیت رسول ہی اہل ذکر ہاں۔ تو معلوم ہویا اگر کسی چیز دا علم نہ ہوئے تے نبی دی آل کو پوچھیا جاوے گا۔ آؤ نتھو والا والے اور قرب و جوار تو آن والے ہو، یہ قرآن دی آیت لے کے کربلا دے ٹبے تک کھلوتے امام حسین دی بارگاہ چ چلیے تے عرض کریے لجپال دیا دوتریا قرآن کے اندر شہید زندہ ہے، سانو سمجھ نہیں آ رہی کیویں زندہ ہے، تے ذرا دسو نا کیویں زندہ ہے؟ چلیے کربلا بھائی۔ اللہ نے رضا فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ پروردگار نے فرمایا شہید زندہ مردہ نہ آکھے آج، عرض کی دیا اللہ سی مردہ نہیں کہندے من کے زندہ آئے، عرض کی دیا اللہ خیال آ رہا کی میں زندہ آئے۔ نوجوانوں جدو قرآن دیا ہے تو لے کے کربلا ہوتے میدان چ گئے، امام حسین دا سر اتار کے یزیدی نے زیدی نوک تے لے کے جا رہے، دیکھا امام حسین دا لب پہ ہل دینے، کان لا کے سنیا قرآن پڑھا دی آواز آئی، بس یعلم الذین ظلمون ایما قلبی قلبون۔ امام حسین دے لباج قرآن دی اس آیت دی آواز آئی، فرمایا دنیا والیوں میرا نانا سچا نبی جے، قرآن سچی کتاب ہے، اللہ فرماتا شہید زندہ ہے، فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھ کے دسنا جانو، اب اخلو میں شہید بھی جے زندہ بھی۔ شہید زندہ قرآن نے صرف تھیوری دیتی، کربلا جو حسین نے پریکٹیکل کر کے بکھا دیتا، تے نیدے تے چڑھ کے قرآن پڑھ کے دسے آپ ایک لو شہید بھی جیتے زندہ بھی جے، آپ ایکھو میں قرآن پہ پڑھ دا، انج زندہ جے، انج زندہ جے، ہن میرا دل کردہ میں دا ترجمہ پیر باہو کو کروا کے دے وہاں بے مرشدہ چپ روے جدہ مرشد علی او بولے سبحان اللہ۔ گرامی قدر حضرات پیر باہو نے دا بڑا مٹھا جا رنگ پیش فرمایا، آپ ارشاد فرما دینے آئے عشق حقیقی سو یہی جاننے جنہ قتل مشوق دے مننے مکھ نام اوڑنے پامیں سے تلواراں کھنے جدول بیکھنے او راز مہیدہ اتے جا سنیوں سے بنے سجا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پننے۔ اخفاء الاسرار من الابرار، یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے، عشق حسین دا بیٹھ کے سر دیوے راز نہ بھائی سر دیوے راز نہ پنے ہو
آسان لفظ پنجابی چ کہاں تے جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تے بول دے ہی نہیں سچا عشق حسین علی دا باہو سر دے وے راز نہ پنے ہو گرامی قدر حضرات امام علی مقام نے کربلا وچ عشق دی منزل کربلا نو بنا دیتا امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے دسیا شہید کیویں زندہ ہے آج میں تانوں شہید دی زندگی دے تھوڑے جے رنگ عرض کرنے نے جدو جنتی جنت وچ چلے جاون گے نا تے اللہ جنتیاں نو اپنا ایک خاص دیدار تے جلوہ بکھاوے گا اس جنت واسطے کوشش کرنی چاہیے نا جتے 1,24,000 نبیاں دا کم و بیش دا دیدار ہونا ہے کملی والے دا بھی دیدار ہونا ہے تے رب دا بھی دیدار ہونا ہے اس جنت واسطے انسان نو دن رات کوشش کرنی چاہیے اللہ کریم جنتیاں نو دیدار کرا کے فرمائے گا جنتیو کیسی میری جنت اللہ قرآن مجید فرماتا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ فرماتا جنت وچ ہر وہ چیز موجود جو تسی چاہو وہ نتھو والا والو آپ ہی سوچ لو تسی تے میں کی چاہ سکنے تے اللہ فرماتا جو چاہو وہی موجود ہے بس چاند دی دیر ہے تے شے آپ ہی آ جائے گی چاند دی دیر ہے اجویں اللہ فرماتا نا لہم ما یشاؤون عند ربہم انہاں واسطے اللہ کول ہر چیز موجود ہے جو او چاہن تے تسی سبحان اللہ کر جاتے تھوڑا اور اولا بولو مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے اونچا بولو موتی علی سرکار اونچا بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا اللہ فرماتا جنتیاں نو کہ جنتیوں ہر چیز موجود ہے اللہ فرمائے گا نمازیوں جی مولا اللہ فرمائے گا کیسی لگی میری جنت تے جنت نمازی کہنے گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی سجدے کرن دا لطف ہی آ گیا اللہ فرمائے گا حاجیو کیسی میری جنت حاجی کہنے گے کیا بات ہے مولا تیری جنت چ لطف آ گیا حاج دے تو لطف آ گئے اللہ فرمائے گا او سخیو کیسی میری جنت سخی کہنے گے کیا بات ہے تیری جنت دی اللہ فرمائے گا متقیو کیسی میری جنت متقین کہنے گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی اللہ فرمائے گا شہیدو او کیسی میری جنت اے شہید کہنے گے ٹھیک ہی ہے پر او مزہ نہیں اے شہید کہنے گے ٹھیک ہے جنت پر وہ مزہ تے نہیں نا اللہ فرمائے گا جنتیوں چاندے کی ہو او شہیدوں کی چاندے ہو شہید اللہ دی بار کا جد کرے گا یا اللہ تیری جنت جو مزہ نہیں اللہ فرمائے گا شہیدوں کیڑا مزہ چاندے ہیں ہو شہید کہنے گے یا اللہ دے کچھ دینا ہی ایک نوی زندگی دے کے پھر دنیا جب بیج دے دل کر دے پھر ہوئی میدان کارزار ہوئے دشمن دی تلوار ہوئے گردن تے بار ہوئے تیرا دیدار تیرا تلوار دے سائے تھلے ہویا نا او لطف تیری جنت ہے چکے کوئی نہیں شہید کہے گا ایک باری پھر بھیج ایک باری پھر میدان کاردار ہوئے او دشمن دی تلوار ہوئے گردن تے وار ہوئے پھر تیرا دیدار تے میں صرف شہیدہ نہیں میں سید و شہداء دا ذکر کرن لگا وہ جڑا سارے شہیدان دا امام ہے مفتی صاحب کے بلا جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی یہ شہید اچھا شہید دا مرتبہ ہوتا کہ نبی دا یہ چھوٹے مرتبے والا زندہ ہے سبحان اللہ بھئی وہ کیڑی صفت ہے جڑی غیر نبی چ ہے کہ نبی چ نہیں وہ صفت ہی نہیں جڑی نبی چ نہیں تے جے غیر نبی چ صفت موجود ہے تے نبی وچ بدرجے اولا موجود ہے تے جے شہید چھوٹے مرتبے والا زندہ ہے تے پھر نبی بڑے مرتبے والا بھی زندہ ہے یہ تے بحث کراں تے مینوں وقت درکار ہے میں شہید دی اگر زندگی تے گفتگو کراں یہ اجازت دے وہ تے ایک چھوٹا جا نقطہ سنا دو سبحان اللہ تسی نہیں بولے نہیں تے سنا میں دینا
اچھا بولو سبحان اللہ بھائی ہاتھ چکے بولو سارے ہاتھ چاکے بولو سبحان اللہ علماء تشریف فرمانے سادات کرام تشریف فرمانے اللہ نے قرآن شہید دی زندگی دی وجہ کی بیان کی تھی فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فرمایا آج لفظ نا فی سبیل اللہ فرمایا او دی موت اللہ دی رات آ گیا اللہ دی رات دی موت آ گئی وہ اس واسطے زندہ ہے اللہ دی رات ایک دے آ گئی رب کنے دے گا 10 فرمایا تو ایک دے میں 10 دے مانگا ایک کوئی پیسے دی گل ہی نہیں او دی راہ چ جو بھی دئیے نا جو بھی نہیں سمجھے وقت دے دیئے نا دی راہ چ وقت دے دیئے اللہ تیرے برکت وقت چی برکت پا دے گا تو او دی راہ چ پیسہ دے دے اللہ تیرے پیسے چ برکت دے دے گا او دی راہ وچ اولاد دے دے عالم بنا دے اب رب تیری اولاد چ برکت پا دے گا او دی راہ چ جو بھی دے دیئے نا او دے چ برکت ہو جاندی ہے تے جے زندگی دے دیئے اللہ فرماندہ تو زندگی دے دیتی ہوں میں تینوں مرن نہیں دے مانگا انی برکت دے مانگا تو زندہ ہی رہے گا پتہ لگے جدی موت اللہ دی راہ وچ آ جائے وہ زندہ ہے تے جدو ہے نا نبی دی واری تے فرمایا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین فرمایا نبی دی زندگی تے موت دوویں اللہ دی راہ تے او یار دی زندگی صرف جدی موت اللہ دی راہ تے او زندہ ہے تے جدی موت تے زندگی دوویں اللہ دی راہ تے او نہیں زندہ میاں محمد بخش کو ترجمہ کروا کے دیواں بندے تھوڑے بولے ہو پھر یار اجے تے تقریر شروع بھی نہیں ہوئی اجے تے میں صرف آیت پاک تے بحث کر رہا ہاں اجے تے میں تقریر شروع کرنی ہے اجے تے میں صرف دس رہا کہ شہید کیویں دیندا ہے میاں محمد بخش دا ترجمہ کیویں فرمایا عارف کری رحمت اللہ علیہ فرما دے جنہ عشق اے نمازاں پڑھیاں کدی نہیں مردے مرداں دے درباراں تے آویخ لدی میں بلے دے مرداں دے درباراں تے آویخ لدی میں بلے دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ تاجدار ختم نبوت جی ایک نماز تے ہوندی ہے جڑی اسی مسجد تے پڑھنے تے آ جڑے ساڈے سارے بابے کہندے نے جنہ پڑھیاں عشق نمازاں عشق دی نماز کیڑی ہے بھائی اسی فجر پڑھن جائیے نا تو ظہر تو پہلے گھر چلے جانے ہیں ظہر پڑھن آئیے عصر تو پہلے گھر چلے جانے ہیں عصر ویلے آئیے تو مغرب تو پہلے تو مغرب ویلے آئیے تو عشاء تو پہلے گھر چلے جانے ہیں پر او دی قدرت نو منظور تے مطلوب سی کوئی ایک نمازی انجدہ بھی ہوئے جڑا آوے پر جاوے نا کربلا دے میدان چ حسین نے پھر آکھیا او نماز میں لگا پڑھن انج کر کے سجدے چ سر رکھیا تے اللہ نے قرآن چ فرمایا تو سجدہ کر میں تینوں قرب دیواں گا حسین نو خورے کنا کو رب دا قرب سجدے چ ملیا تے آکھیا تو قرب نہ مکا تے میں سجدہ ہی نہیں مکاؤں گا یار کیسا نتھو والے منظر ہوئے گا جدو محشر دے میدان چ سارے نے قبراں چ اٹھنا ہے شاہ جی حسین نے سجدے چ اٹھنا ہے سارے قبراں چ اٹھنا ہے حسین نے سجدے چ اٹھنا ہے آئی عشق دی نماز آج عشق دی نماز گرامی قدر حضرات حسین آج بھی نماز ہے حسین آج بھی سجدے ویچے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو میں نے جب پڑھیا کرنا اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے اس کی جرت پر علی شیر خدا کو ناز ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز
ناز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے. نوجوانوں اللہ نے آدم نو بنا لگے جدو فرشتیاں نو فرمایا نا میں بندہ بنا لگا تے خلیفہ بنا لگا تے انہاں کہ کیوں بنانا پڑھو جی وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اسی تھوڑے ہیں تسبیحاں پڑھن واسطے اچھا بولو میرے توڑے بنندی واری آئی تے پریدہ کہ نہ بنائی میں یبتے تو کی ہوا یسفق الدماء خون ریزیاں کرے گا فساد کرے گا لڑائیاں کرے گا نہ بنا اسی تھوڑے ہیں تسبیحاں پڑھن واسطے فرشتیاں نے اپنے سجدے تے اینا مان تے ناز آیا انہاں کیا اسی بڑے ہیں سجدے کرن لئی بندہ نہ بناویں پر جدو اللہ نے آدم نو بنا لیا تے فرشتیاں نو سمجھ نہیں آ رہی کہ رب نے بندہ بنایا کیوں پر جدو کربلا تے میدان چ حسین نے آخری سجدہ کیتا نا تلواراں دے سائے تھلے فرشتیاں نو اس دن سمجھ آئی کہ جنت دے باغا چ بیٹھ کے سجدے کرنا ہو رہے تے پتر کو ہا کے کربلا دی تپ دی ریت سجدے کرنا ہو رہے. حسین دے ایک سجدے نے فرشتیاں دے سجدے دا مان توڑ کے رکھ دیتا. آئی عشق دی نماز آئی عشق دی نماز تے جنہ پڑیاں عشق نمازاں او کدی نہیں مردے مرداں دے درباراں تے آ ویکھ لدیوے بلدے لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء او تے بس کی کر دینے گھاری بدل دینے ایک گھروں نکل دینے تے اس گھر چلے جا دینے او تے بس داری چینج کر دینے گھاری چینج کر دینے او مردے نہیں بس گھر چینج کر دینے اس گھر چو اس گھر چ چلے جاندے.